آسن ملک لم ترکت عینی، آسن ملک لم ترکت عینی، واجمل ملک لم تلد النساء، خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اللہ دے نبی پاک دے چہرے دروے تھے دیا دے آسن ملک لم ترکت عینی، تیرے تو ٹھیر سونا اج تائیں میری آنکھ ڈٹھاوی کوئی نہیں۔ تیری جبین دروے کھاں، تیری وسیع جبین دروے کھاں، تیرے متھے دیاں آیات دروے کھاں، تیرے رخسار تے خدین دروے کھاں، تیری جبین تے جبہہ دروے کھاں، تیرے حسن تے جمال تے کمال دروے کھاں، تیریاں زلفاں تے کنڈل دروے کھاں، تیری سوہنی ریش تے داڑھی مبارک دروے کھاں۔ او تو اللہ دے انوار وی آندے نے، اللہ دے نور وی آندے نے، اللہ دیاں برکتاں وی آندیاں نے، اللہ دیاں رحمتاں وی آندیاں نے۔ حسان دا دل آندا ہے آسن ملک لم ترکت عینی، تیرے تو ٹھیر سونا میری آنکھ تے اج تائیں ڈٹھا کوئی نہیں۔ واجمل ملک لم تلد النساء، میں کیویں ویکھاں جدا کہے ماں جایا کوئی نہیں، رب بنایا کوئی نہیں، کہے ماں جایا کوئی نہیں، کہے اکھ نو اللہ بھی کھایا کوئی نہیں، تے تیری تصویر در ویکھاں تے میں انا خلقت مبرئا من کل عیب، تینو اللہ نے ہر عیب کو پاک پیدا کیتا ہے، تیرے اندر کوئی عیب نہیں، کامل بن کے آیا ہے، آسن بن کے آیا ہے، اجمل بن کے آیا ہے، حسینہ دا امام بن کے آیا ہے، تے خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ انو ویکھ کے حسان دا دل آندا ہے جو اللہ پہلو تیرے کولو پوچھدا گیا ہے تے نال بنائیندا گیا ہے۔ خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ ساڈا بھی دل کریندا ہے حسان تے محمد دا چہرہ ویکھ کے شعر پڑھدا پیا ہے، قیامت والے دن اللہ نال امید ہے جے ملاقات ہو گئی محمد چہرے در ویکھ کے انہی یکساں ہے۔ آسن ملک لم ترکت عینی، واجمل ملک لم تلد النساء، خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ تینو ویکھ کے انج لگدا ہے مصور تصویر بناون تو پہلو پوچھدا گیا جبین کی ہو جئی بناوا، پہلو پوچھدا گیا نک مبارک کی ہو جیاں بناوا، پہلو پوچھدا گیا نازک تواڈے ہونٹ کیویں بناوا، پہلو پوچھدا گیا تے نال پوچھدا گیا کیڑی جنس وچوں بناوا، جبریل دا رشتہ دار بناوا یا حسین دا رشتہ دار بناوا، خاندان بھی پوچھیا سو، نسب بھی پوچھیا سو، مقام بھی پوچھیا سو، انج لگدا ہے لکیراں بناون تو پہلو مصور تواڈے کولوں پوچھدا گیا تاں تواڈی تصویر بنائی سو، تے تواڈا ورگا کوئی جہان وچ آیا بھی کوئی نہیں، کہیں ماں جایا بھی کوئی نہیں، جدا رب بنایا بھی کوئی نہیں۔